جاگ رہے ہو ماشاءاللہ. یہ دسو بھی میں تقریر کرنی ہے، کسی تقریر تر کے اتوں لنگ جائے، دل دماغ حاضر ہے؟ بولو، دل دماغ حاضر ہے؟ اکھاں جاگ رہی نے، دل جاگ رہے ہے؟ بولو بولو. اور اتھے ہی ہو، چیک کر لوا. اللہ تنوں موت تو بچائے. سن لیا جی، یہ دل دماغ حاضر دا حال ہے. تو جے دل دماغ حاضر نہ ہوتا خیر کی بننا سی. چلو اللہ تنوں پھر موت تو بچائے. حاجی عبدالرزاق صاحب ویکھ رہے ہو؟ چلو اللہ تنوں تو مینوں پھر مکے بلائے. انہوں میں جدوں ویکھنا مینوں مکہ یاد آ جاتا ہے. کرنے انشاءاللہ بڑی. اور سیف اللہ بیٹھا ہے، اور بلے ہے سیف اللہ گجو متے تو ماشاءاللہ آیا ہے. اللہ تیرا آنا قبول فرمائے. ایک دن میں فیس بک کھولی تے چہرہ سیف اللہ دا تے آواز میری لگی، اے ماہ رمضان تیرا آنا مبارک. چلو بھائی، الحمدللہ الحمدللہ العلی الکبیر المتعال، والصلاة والسلام على صاحب الشرف والکمال. الحمدللہ رب العالمین، والصلاة والسلام على سید الانبیاء والمرسلین، ارسلہ اللہ بالحق بشیرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا. اور بچے چپ رہے. اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم. اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور او
يزوجهم ذكرانا وإناثا ويجعل من يشاء عقيما إنه عليم قدير. قال النبي صلى الله تعالى عليه وسلم من كانت له أنثى فلم يئدها ولم يهنها ولم يوصل ولده عليها يعني الذكور أدخله الله الجنة أو كما قال صلى الله عليه وسلم. یا الہی جب تک میرے بدن میں جان رہے میری یہ تمنا ہے کہ میرے لب پہ تیرا قرآن رہے. سامعین محترم، واجب الاحترام بزرگوں، بھائیوں، عزیز، قابل قدر نوجوان ساتھیوں، پردے اندر بیٹھ کے سننے والی معززات مکرمات، میری اسلامی روحانی ماؤں اور بہنوں، علاقہ ہیر لاہور دے غیور باشعور باوقار مسلمانوں، اللہ تعالیٰ دی بارگاہ عالی اندر دعا ہے مولا کریم ساڈا ساریاں دا اس مقام تے مل بیٹھنا اللہ قبول فرما کے ذریعہ نجات بنائے. جس طرح آج دعوت و تبلیغ دی نسبت نال اس مقام تے مل بیٹھے ہیں، اللہ تعالیٰ اسی طرح جنت بھی کٹھیاں فرمائے، نبی پاک علیہ السلام دے حوض کوثر تے کٹھیاں فرمائے، اور مرن تو پہلے پہلے زندگی اندر اللہ مکے مدینے کٹھیاں فرمائے. کہہ دیو حضرت مولانا قاری محمد اصغر راشد صاحب، بھائی محمد شعیب عوام صاحب، محمد ارشاد حسن عوام صاحب اور انہاں دے رفقا احباب، اللہ تعالیٰ سب دیاں محنتاں کوشاں ذریعہ نجات بنائے. جو بزرگ دنیا تو چلے گئے، بابا جی حاجی حسن اور نذیر احمد صاحب ٹھیکیدار، اللہ جان والے دے کر جنتاں اندر بڑھائے، جڑے زندہ نے اللہ انہوں ماں باپ دا صدقہ جاریہ بنائے. حضرات، اللہ تعالیٰ دا بہت بڑا احسان اور انعام ہے کہ اللہ نے ایک بار پھر زندگی اندر نیکیاں دا موسم بہار رمضان نصیب فرمائے. کتنے لوگ ایسے اپنے اپنے گھر اندر نظر دوڑاؤ، اپنی اپنی مسجد اندر نظر مارو، اپنے دسترخانہ تے نظر مارو، کتنی ماما ایسیاں، کتنے باپ ایسے جو پچھلے سال رمضان اندر ساڑھے نال سہری افطاری اندر موجود، نماز اندر موجود، جمعے اندر موجود سن. اے رمضان 2022 آیا، کتنے ہی دنیا تو چلے گئے. میرے ویروں، میرے بھائیوں، میرے بزرگوں، میری ماؤں بہنوں، اگلا رمضان 2023 والا آئے گا، معلوم نہیں ساڑھے چوکیڑا وہ بہار ویکھے گا، اور کون اپنی زندگی دا سفر پورا کر کے اس جہان فانی تو جا چکے آئے گا. اللہ زندہ رکھی شان نل تے ماری ایمان نل. آمین کہہ دیو. مولا جنہاں نے اج دی کانفرنس کرائی، محفل کرائی، اللہ انہاں سارے ویراں دی محنت قبول فرما. میرے ذمہ جو عنوان لگایا وہ ہے بیٹی کی عظمت. بولو بیٹی کی عظمت. زمانہ جاہلیت اندر
बेटी तो नफरत की जाती, बेटी नूं घर अंदर जिंदा रहने का हक नहीं सी। बेटी पैदा हो जाती घर अंदर सोग का समा बन जाता, बल्कि कुरान ने तो यह दसिया है यतवारा मिनल कौम मिन सूइ मा बुश्शिरा बि, बेटी वाला बेटी की खबर सुन के छुप जाता, लुक जाता। कई कई दिहाड़े घर नहीं सी आंदा कि मेरे घर बेटी क्यों आई है, मेरे घर धी क्यों जम्मी है। मुसलमानों, मेरे मुस्तफा करीम आए इस जहालत नूं मिटाने वास्ते, मेरे पाक नबी आए इस गंदे कल्चर का खात्मा करने वास्ते, मेरे महबूबे पाक तशरीफ ले आए दुनिया नूं हक दी राह समझाने वास्ते। सुभान अल्लाह, सुभान अल्लाह। हजरात, मेरे पाक पैगंबर जनाबे मोहम्मद, ऊंची कहो, फिर कहो, आप दुनिया से आए एक गंदे माशरे को खत्म करके एक खूबसूरत माशरा कायम करने वास्ते। अल्लाह अकबर कबीरा। माल के कायनात का कुरान की कह रहे हैं, खाल के कायनात ने अपने प्यारे कुरान अंदर ऐलान फरमाया इनकानू मिन क़ब्लु लफ़ी ज़लालिम मुबीन। माल के कायनात ने फरमाया, खाल के कायनात ने फरमाया, मेरे पाक नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम ने आन तो पहले दुनिया ते हनेरे छाए सन। मुसलमानों जाग के सुनना है, मोहब्बत नाल सुनना है, अल्लाह अकबर कबीरा, जाग के सुनना है, बेदार होके सुनना है, तवज्जो दे नाल सुनना है। सुभान अल्लाह, सुभान। असी अल्लाह नू राजी करना है। हौली बोलो, फिर हौली बोलो। असा किनू राजी करना, बोलो। हाँ, असा अल्लाह नू राजी करना है। पाकिस्तान पुराना होवे या नवा होवे, हुकूमत नवी होवे या पुरानी होवे, मैनू लगता है अज तुहाडा जलसा इनकलाबी है। जो जलसा खत्म होएगा तब्दीली आ चुकी होएगी। और नहीं, हाले नहीं आई, हाले पौनी का ही है। जो तुसा ए माशाअल्लाह ए महफिले पाक च उठना है, शहरी दी अफतारियां लुकमे शहरी दे तुहाडे हाथ विच होने ने ते खबरां तुहाडे कन्नां च होणियां ने कि जहाज उतरने लगा है, हम नए पाकिस्तान से पुराने पाकिस्तान में आ गए। इंज है ना हजरात, तुहाडी महफिल तब्दीली वाली होएगी, इनकलाब वाली होएगी। सुभान अल्लाह, सुभान अल्लाह। महफिल एक हुकूमत शुरू हुई ते दूजी हुकूमत खत्म हुई। एडी वड्डी कॉन्फ्रेंस, सुभान अल्लाह। आओ लोगों सुन लो, जरी बात मैं करना चाह रहे हैं, मेरे प्यारे आका जनाबे मोहम्मद। यार मजा नहीं आया, इतने आला नबी दा नाम है, दुरूद जरा प्यार नाल पढ़ो सल्लल्लाहु अलैहि वसल्लम। किस नबी दी बात कर रहे हैं, किस महबूब दी बात कर रहे हैं, किस प्यारे दी बात कर रहे हैं। अल्लाह अल्लाह अल्लाह। जिस नबी दे आन तो पहले हालात की ने, लोकी पूंज दे सन पे हजरानू। तवज्जो फरमाना, तवज्जो फरमाना। ए मेरे अहले सुन्नत वीरो, ए मेरे अहले हदीस पढ़ाओ। लोकी पूंज दे सन पे हजरानू, कोई हजरानू कई शजरानू, कई हजरानू कई शजरानू। और ना दर दर दिया पुजारियां नू। अल्लाह सानू दर दर दा पुजारी ना बनाई, अल्लाह सानू इको दर दा पुजारी बनाई। और ना दर दर दिया पुजारियां नू, एक दर ते सोहना झुकान आया। कायनात दा सोहना इमाम आया, कायनात दा बन के इमाम आया। जिदे हुस्न दी जग विच तुम पे गई, सारे नबियां दा सुल्तान आया। मैं कुर्बान जावा तो जो फरमाना जरा, ए बच्चियां रोंदियां ते कुरलांदियां नू, ए मासूम दियां कलियां, ए मासूम दियां बच्चियां जड़ियां घर दी रौनक ते बहार ने, ए छोटियां छोटियां
معصوم بچیاں اللہ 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 جڑی تیرے میرے گھر دیاں رونقاں اللہ بنائیاں انہاں بچیاں روندیاں تے کلاندیاں نو گڑیاں وچ پوریا جاندا سی ویرو قبراں وچ پوریا جاندا سی میری بہنوں نمازی بن جاؤ اے میری ماں بہنوں نمازی بن جاؤ اللہ دے شکرانے ادا کرو ایک دور ایسا بھی دنیا تے آیا انہاں بیبیاں نو انہاں عورتاں نو زندہ رہن دا حق نہیں نفرت کیتی جاندی ہے سجدے پہ کے اللہ دا شکریہ ادا کریا کرو جس اللہ پاک نے میرے نبی پاک نو بھیج کے عورت دا مقام بلند کیتا ہے سبحان اللہ بچیاں روندیاں تے کلاندیاں نو گڑیاں وچ پوریا جاندا سی انہاں بے بس تے مظلوماں لئی سونا رحمت دا پیغام آیا کھول کے کہو سبحان اللہ کائنات دا سونا امام آیا کائنات دا بن کے امام آیا جیدے حسن دی جگ وچ تم پہ گئی سارے نبیاں دا سلطان آیا اللہ اکبر کبیرہ قرآن کی کہہ رہے آئے وَإِذَا بُشِّرَ أَحَدُهُمْ بِالْأُنْثَىٰ اللہ اکبر کبیرہ اللہ نے فرمایا لوگوں جو خوشخبریاں سنائیاں جاندیاں بیٹی دیاں اللہ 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 پاک بھی تے کہہ سکتا سی نا جو خبراں دتیاں جاندیاں کہ تیرے گھر اندر بیٹی آئی ہے جو اطلاعاں دتیاں جاندیاں تیرے گھر اندر بیٹی آئی ہے توجہ فرمانا ذرا علماء سٹیج تے موجود نے پوچھو علماء کو اور تانوں بھی اللہ پاک نے علم تے عقل تے شعور عطا فرمایا اللہ پاک نے خبر دا لفظ نہیں بولیا اطلاع دا لفظ نہیں بولیا بشیر احدہم بالانثیٰ جدو بیٹی دیا خوشخبریاں دتیاں جاندیاں پتہ چلیا بیٹی پیدا ہوئے بیٹی دی خبر اللہ دے ہاں خوشخبری ہے اللہ دے ہاں بری خبر نہیں ہے تیرے گھر بچی آئی اے بری خبر نہیں ہے اے بری اطلاع نہیں ہے قرآن نے نو خوشخبری کیا ہے قرآن نے کی کیا ہے اللہ پاک نے اپنے پیارے قرآن اندر خوشخبری دا لفظ بولے آئے اللہ اللہ بشر احدہم بالانثیٰ اللہ اکبر کبیرہ مسلمانوں غور فرمانا توجہ فرمانا جو خوشخبریاں دیا جاندیاں کہ تیرے گھر اندر بیٹی آئی سبحان اللہ اللہ میں دعا کرنا انہاں جمیاں جائیاں دے مقدر سونے بنا کہہ دے ہو اللہ انہاں تیاں دے نصیب سونے بنا دے میری والدہ محترمہ اللہ انہاں دی قبر جنت دا باغ بنائے فرمایا کر دیا سن تی بری چیز نہیں جے کتے بیچاری دے نصیب نہ ماڑے ہو تی بری چیز نہیں جے کتے بیچاری دے نصیب نہ ماڑے ہو دعا کریا کر اللہ دیتیاں ہی انہاں دے نصیب بھی سونے بنا دے حضرات پوری توجہ مال کے کبریاء دا قرآن دوسرا مقام سن لو للہ ملک السماوات والارض اللہ اکبر کبیرہ ویسے جے کتے اے درمیان جو فاصلہ نہ ہوندا نال مل کے بیندے تے اور مزہ آنا سی ہن وکھرے وکھرے کرسیاں والے وکھرے تھلے والے وکھرے انج لگدا ہے آ تھلے والے اے حزب اختلاف والے نے تے پرلے آؤ حکومت والے نے وکھرے وکھرے جو بیٹھے یار کٹھے بہنا چاہیے اپنے نہ رونے نال کی آپ ماشاءاللہ اللہ نو راضی کرنا ہے او دے رسول دی گل کرنی ہے کہو انشاءاللہ کوشش کرو تھوڑا تھوڑا اگے آن دی جے اللہ تانوں توفیق ہے آ میرے کولے پرچون ساری بٹھائی ہے ٹھیانیاں چوانیاں او کھڑکن ڈیاں نے اپنی اپنی ہیں او کھیڈن ڈے نے اپنی تھاں تے تسی میرے نیڑے آؤ اللہ تانوں جنت دے نیڑے کر دے آپ ویکھے نا مکہ مدینہ بھی ادھر ہی ہے اللہ سونے جویں جویں آ رہے نے ایویں ہولی ہولی انہاں مکے بھی لے جائیں اے بابے ڈانگ والے مدینے بھی لے جائیں کہو اونچی کہو ذرا اللہ تانوں سا ہے مکے والے شیر بڑے آج تانوں بڑا کچھ سنانا میں انشاءاللہ تقریر ایڈی میٹھی ہونی ہے ایڈی پیاری لگے گی شہری دے کھانے نال بھی چنگی لگے گی انشاءاللہ حضرات گرامی توجہ فرمانا ذرا توجہ فرمانا قرآن کی کہہ رہے آئے خالق کائنات نے فرمایا للہ ملک السماوات والارض یخلق ما یشاء
یہب لمن یشاء اناسا ویہب لمن یشاء الذکور۔ اللہ پاک نے فرمایا زمینہ دا بادشاہ بھی اللہ، آسمانہ دا بادشاہ بھی اللہ۔ او بچیا دھیان میرے وال کر، بچیا دھیان میرے وال کر بچیو، کھیلنا نہیں کھیلنا نہیں۔ اللہ تنو خوش رکھے، اللہ تنو چھیتی چھیتی وڈیاں کرے۔ ہاں سے سیانے بنو ذرا، دھیان میرے وال کرو، دھیان میرے وال کرو۔ حضرات گرامی توجہ فرمانا ذرا، اللہ اکبر کبیرہ۔ زمینہ دا بادشاہ بھی اللہ، آسمانہ دا بادشاہ بھی اللہ۔ زمین و آسمان تے حکومت اللہ پاک دیاں میں۔ یخلق ما یشاء، جو چاہتا پیدا کر رہے۔ یہب لمن یشاء اناسا، وہ چاہے تے بیٹی عطا فرمائے۔ ویہب لمن یشاء الذکور، اللہ چاہے تے بیٹی عطا فرمائے۔ او یزوجہم ذکرانا و اناسا، اللہ چاہے تے بیٹیاں بیٹے ملا جلا کے عطا فرمائے۔ ویجعل من یشاء عقیما، اللہ دیاں مرضیاں نے، اللہ چاہے تے کچھ بھی نہ عطا فرمائے، اللہ چاہے تے باج کر دے وے، او کچھ بھی نہ عطا فرمائے۔ او تیاں دے وے، پتر دے وے، ہوش دی رضا، او تیاں دے وے پتر دے وے، ہوش دی رضا، او کچھ بھی نہ دے وے ان کون پوچھدا۔ او تیاں دے وے پتر دے وے، ہوش دی رضا، جے کچھ بھی نہ دے وے ان کون پوچھدا۔ لکھ پاویں انجو آندے موتی رولنی، اے سارے اختیار میرے، ہائے ہائے اے سارے اختیار سونے اللہ کول نے۔ اے سارے اختیار دسو کیدے کول نے؟ اللہ اللہ۔ حضرات اللہ دی توحید بھی سمجھ دیا جانا، ساری دنیا تے اقتدار بھی اللہ دے، ساری دنیا تے اختیار بھی اللہ دے۔ بیٹیاں دیندا ہے تے کون دیندا ہے؟ اللہ دیندا ہے۔ بیٹے دیندا ہے تے کون دیندا ہے؟ اللہ دیندا ہے۔ رلویاں بارشاں پاندا تے اللہ پاندا۔ مینوں ایک اللہ دا ولی یاد آیا، اللہ تیرے ولی جتھے جتھے ستے نے، اللہ پوری دنیا تے تیرے ولی جتھے جتھے آرام کر رہے نے، اللہ اپنے ولیاں دی قبراں تے جنت دی رحمت دی بارش برسا۔ کہہ دیو ہاں یہ سنیے حضرات جڑی بات میں عرض کرنا چاہ رہے۔ ماشاءاللہ ماشاءاللہ، کی نام ہے؟ ارشد علی، اللہ تینوں میرے نال عمرے تے بلائے۔ حضرات تے محبت دی گل ہے، پیار دی گل ہے، یہ تقریر دی قیمت نہیں، انعام ہے۔ کی ہے؟ ایک شہزادہ سی، انہوں انعام دین دا بڑا شوق سی۔ کی دین دا شوق سی؟ انہیں ایک نال سیکٹری رکھیا ہوندا سی بھی جنوں میں کہواں نا زے شاباش تے تو انہوں چپ کر کے انعام دینا ہے، پوچھنا نہیں کنا، جنہ مرضی دے چھڑی۔ وہ جاوے پیا تے ایک بابا نا، بابے سننا ذرا، بابا زیتون دا بوٹا لائے پیا۔ کی لائے پیا؟ ایک کھجور دا بوٹا، ایک زیتون دا ٹائم بڑا لیندے نے، بڑی دیر لگدی ہے۔ وہ شہزادہ کہتا بابا جی کی کرن دے ہو؟ میں نے کہا پتر میں زیتون دا بوٹا لاؤن نے۔ بابا جی تسی تے کھائی انڈائی بیٹھے ہو، ہن تانوں کیڑا دا پھل نصیب ہونا ہے؟ تہاڈی زندگی دی شام ہونے والی ہے، تانوں اے دا لان دا کی فائدہ؟ تے بابا پیچھے مڑ کے کہتا پتر آ جڑے کھان ڈے او کڑاساں لائے نے، جڑے کھان ڈے ہاں او کڑاساں لائے نے، او اگلے لا گے اسی کھا رہے ہیں، اسی لا جاواں گے پچھلے۔ بادشاہ نے گل بڑی کہنا زے، سیکٹری نے کڈیا انعام، انہیں کیا لو جناب ہے تہاڈا انعام ہے۔ بابا مسکرا کے کہندا لوکاں دے بوٹے کئی سالاں وچ تیار ہوندے نے پھر پھل دیندے نے، میں تے ہلے ہن لایا تے ہن ہی پھل آ گئے۔ شہزادہ کہندا زے، انہیں دوسرا انعام کڈیا، انہیں کہ لاؤ جناب تہاڈی خدمت ہے بادشاہ والوں۔ کہندا ویکھی آئی، کہندا سی تو بڈھا ہو گیا ہے، کدوں پھل کھائے گا؟ ہالے ہن لایا ہے، لوکاں دے بوٹے سال چ ایک واری پھل دیندے، میرا 2 واری دے چکے۔ خلیفہ کہندا انعام دے تے ٹرن والی گل کر، بابے دی ہر گل قابل انعام ہے۔ اللہ تانوں سلامت رکھے۔ حضرات گرامی گل دھیان نال سننے والی ہے، اللہ اکبر کبیرہ۔ میرے پاک نبی جناب محمد
صلی اللہ علیہ وسلم دے سینے تے قرآن آیا للہ ملک السماوات والارض. ایک ولی یاد آیا ہے سید عبدالغنی شاہ صاحب رحمت اللہ تعالی علیہ کاموں کی والے اللہ اللہ یہ اللہ دا ولی قرآن سنا رہے خطبہ دے رہے ہیں تے اللہ دے قرآن دی ایت بڑی جڑی میں پڑھ رہا ہوں پورے دھیان نال سننا ہے. جہاں ساتھی سون دی کوشش کرے وہ دی کنڈ تے ہاتھ لانا ہے تے یا کنڈ نال منہ لا کے کہنا سبحان اللہ. کی کہو گے؟ انج نہیں کرنا کیونکہ کھاد دا دور ایک مطلب کونی کٹ مارے بعد مینوں کو کاری صاحب تساں مروایا. ہاں اے نا مینوں بعد علامہ ملے اے تساں مروایا ہے. بس کان نال منہ لا کے کی کہنا ہے بولو ذرا. جہاں گوانڈی سون دی کوشش کرے کان نال منہ لا کے کی کہنا ہے اچھی کہو ذرا. سجے کھبے ویکھ کے کہو ذرا. آ دیکھو میرے گوانڈی ایک بھی نہیں ستا اللہ دی رحمت نال تسی بھی کہو ذرا. حضرات گرامی شاہ صاحب نے قرآن پڑھے آئے ہو ایت پڑھی تو جو میرے والے فرمایا شاہ صاحب دا کپنا انداز سی قاری اصغر صاحب تے جان دے نے انہوں نے تقریراں سنیاں ہون گیاں بالمشافہ یک ٹیسٹ اندر شاہ صاحب قرآن پڑھ دے تے انج لگدا ہے جے اللہ دی رحمتاں نازل ہو رہی نے. سید نے قرآن پڑھیا للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناسا ویہب لمن یشاء الذکور. میرے سید نے قرآن پڑھیا ہے اللہ اللہ سید بادشاہ نے قرآن پڑھیا اور لوگوں زمین و آسمان دا بادشاہ اللہ ذوالجلال وہ چاہے تے بیٹیاں عطا فرمائے. اور لوگوں جدو اللہ نے اولاد دا ذکر کیتا ہے نا پہلے پتران دا نہیں پہلے تیاں دا ذکر کیتا ہے. اللہ نو پتا سی نا منڈا جمعہ تے لڈو ہر کوئی بننے گا بیٹا جمعہ تے بریانی ہر کوئی پکائے گا. اللہ پاک نے پہلے تی دا ذکر کیتا ہے جدا نام سن کے کئیاں دے متھے وٹ پہ جاندے. اللہ پاک نے پہلے ذکر بیٹی دا فرمایا تے سید نے قرآن پڑھیا. ادھر چیڑا موڑیا ایک بندہ بیٹھا نظر آیا ایک مقتدی بیٹھا نظر آیا جنہوں اللہ نے بیٹیاں دیتی ہیں بیٹا کوئی نہیں. ادھر ایک بندہ نظر آیا جنہوں اللہ نے بیٹے دیتے بیٹی کوئی نہیں. تے شاہ صاحب نے قرآن پڑھیا ادھر چیڑا موڑیا ہے یہب لمن یشاء اناسا اللہ جنوں چاہے بیٹیاں عطا فرمائے. ایدی مثال ہو میرا ویر بیٹھا ہے اللہ نے بیٹیاں عطا فرمائیاں. ادھر چہرہ موڑیا وَيَهَبُ لِمَن يَشَاءُ الذُّكُورَ. او مالک مرضیاں والا بے نیاز چاہے تے بیٹے عطا فرمائے. مرضیاں اللہ دیاں نے لوگے دی مثال میرا ویر بیٹھا ہے انہوں اللہ بیٹے عطا فرمائے. جس مجمع والچیرہ موڑیا او یزوجہم ذکرانا و اناسا او یزوجہم ذکرانا و اناسا. اے اللہ دیاں مرضیاں نے اللہ چاہے تے ملا جلا کے عطا فرمائے. او ویروے دی مثال تسی بیٹھے ہو اللہ تنو تیاں بھی دیتیاں نے اللہ تنو پتر بھی عطا فرمائے. تے شاہ صاحب دی اپنی اولاد نہیں سی قرآن دی ایت دا اگلا جملہ پڑھے تے نالی اکھیاں ڈھل پئیاں وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا. او مالک بے نیاز جنوں چاہے کچھ بھی نہ عطا کرے. اور لوگوں دی مثال میں عبدالغنی شاہ تواڈے سامنے کھڑا لوگ میلا تو میرے کولوں دعاواں کراون ہوندے نے اللہ دے بھی دیندا ہے مگر بے نیاز جو شان بے نیازی تے آئے تے سید نو اولاد نہیں دیتی. اللہ اللہ او مسلماناں میں تینوں دور نہیں لے جاندا. اے تیرا شہر لاہور میرے بابا جی علی حجویری اللہ انہاں تے اپنی رحمتاں دا نزول فرمائے. شادیاں کیتیاں نے اولاد نہیں ہوئی. اللہ دسنا چاہندا لوگوں اولاد دا ڈیپو نہ ولیاں دے کولے نہ نیکاں دے کولے. اولاد دا ڈیپو اللہ دی ذات دے کولے. اولاد دا ڈیپو سارے بولو مالک دے کولے. حضرات خامد نبی پاک نے ذرا کہو نا گج کے صلی اللہ خامد نبی پاک نے عقیدہ توحید سمجھو خامد نبی پاک نے تے بیوی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ. یار تویز تے کی لکھا ہوندا ہے
کئی نے تے ڈبے بنا کے 1 2 5 7 6 16 15 تے کئی تویز لکھا تو لکھا ہوندا ہے یا بدو یا فلاں یا فلاں یا فلاں کسے ایتاں قرآن دیاں لکھیاں ہوندیاں نے او میں ایک ایت دی گل نہیں کردا امی عائشہ او امی عائشہ جدے حجرے تے قرآن دیاں سورتاں اتر دیاں ایک تویز سے پرچی دی گل نہیں کر رہا امی عائشہ او خاتون ہے جدے بستر تے بولو کون امی عائشہ جے اجازت دیو تے اپنے جملے سناواں عرشاں تو مولا نے لوگ دیتیاں صفائیاں نے میں اپنی اماں جان دے بارے آپ شیر بنائے پیار نل بنائے اللہ جان دا میرا بڑا جی کردہ ہے اللہ قیامت میں موقع دے میں امی عائشہ دے سامنے جاواں امی عائشہ کو پیار لواں اور میں امی دے قدمہ چ بیٹھ کے کہواں امی میں کاری خالد آیا امی میں تیرے نغمے گاندا رہیا امی میں تیرے شیر بناندا رہیا امی میں تیرے دشمنوں نوں سناندا رہیا میری اماں پیار دے وے آمینہ دلال میری سفارش کر دے وے اللہ بیڑا پار کر دے وے عرشاں تو مولا نے لوگ دیتیاں گواہیاں نے میرے پیارے دی بیوی دا کردار بڑا سونا میرے سونے دی بیوی دا کردار بڑا سونا میں قربان جاواں حضرات بڑا ہی پیارا جملہ ہے آقا دے پسینے نور امی عائشہ نے صاف کتاب کہہ دیو مولانا عبدالوہاب دے خاندان او میں صدقے جاواں بابا عبدالوہاب اسی مکے کٹھے تقریراں کردے رہے مکہ مکرمہ جدے الحمد اللہ بابا جی دی قبر روشن کرے حضرات گرامی توجہ فرمانا آقا دے پسینے نور مائی عائشہ نے صاف کتاب تائیوں عائشہ دی چادر دا مہکار بڑا سونا حضرات گرامی کون امی عائشہ رضی اللہ تعالیٰ کڑیاں حیرت کے دیا سن انصار مدینہ دیا کڑیاں حیرت کے دیا سن انصار مدینہ دیا کی کہنی ہے سن نی تیرے سردہ عائشہ نی سردار بڑا سونا نی تیرے سردہ عائشہ نی سردار بڑا سونا امی عائشہ دے بستر تے قرآن اتردا رہیا لیکن لوگوں مرضی اللہ دیا نہ بیٹی ملی نہ بیٹا ملیا ہے ایک گل دھیان نال سننا ذرا ایک دن میری امی عائشہ گھر میں توجہ فرمانا اللہ اللہ امی عائشہ گھر میں دروازہ کھڑ کے آئے اماں جی دروازے پہ آئیاں کون دروازہ کھڑکان والا اماں جی میں فلانی عورتاں میں غریبنی عورتاں میری بچیاں یتیم نے میری بچیاں بھوکیاں نے ساڈے گھر اندر کھانا کوئی نہیں میری بچیاں نو ڈاڈی بھوک لگی ہے بی بی کھان واسطے کچھ چیز دے دے امی عائشہ فرماندی ہے میں سارا گھر تھرو لے آئے نہ دودھ دا پیالہ ملیا نہ روٹی ملی ہے نہ جو ملے میں بس 3 کھجوراں ملیاں ایک روایت اندر آندا ہے حتی تمرتن کوئی شے نہ ملی حتی تمرتن واحدہ ایکو کھجور ملی ہے دوسری روایت اندر آیا 3 کھجوراں ملیاں امی عائشہ نے 3 کھجوراں لے آ کے اس منگن والی نو دے چھڑیاں لے بی بی ہور تے کوئی شے نہیں اے نبی دا دروازہ ہے سوالن خالی کیوں جائے تے اماں نے پتہ کی کیتا ہے 2 کھجوراں اپنی بیٹیاں نو دتیاں تے بیٹیاں نو اتنی بھوک لگی ہے توجہ فرمانا بیٹیاں نے جلدی جلدی اپنی کھجور کھا لئی تے جدوں ماں اپنے حصے دی کھجور اپنے منہ چ پان لگی نا بچی ہتھی پے گئی امی جی بھوک بڑی لگی ہے امی اپنے حصے دی کھجور بھی دے دے ماں نے آپ نہیں کھادی کھجور دے 2 ٹکڑے کیتے ادھی کھجور ایک بیٹی دے منہ اندر ادھی کھجور دوسری بیٹی دے منہ چ اللہ اللہ ماں نے آپ نہیں کھادی میری امی جان عائشہ صدیقہ مندر میں دیا رہ گئی اماں جی مندر احساس تے ہویا ہوئے گا میری بھی اولاد ہوندی تے میں بھی انج قربان ہوندی جویں ماواں قربان ہوندیاں کاش میری بھی اولاد ہوندی
میرے بھی تھیاں پتر ہوندے میں بھی اپنی اولاد نوں کھواندی اللہ واللہ ماں جی دے دل تے اثر ہویا ہے او منگل والی چلی گئی نبی پاک کر تشریف لے آئے جدوں گھر آئے نا میری اماں جان نے سارا واقعہ سنایا رحمت کائنات علیہ السلام نوں سارا منظر سنایا ہے اور سنو مسلمانوں سنو ذرا میں بیٹی دی عظمت بھی سناندا جاواں نبی پاک نوں بی بی عائشہ نے ساری گل بات سنائی او کیویں آئی کیویں سوال کیتا ہے میں کیویں کھجوراں دتیاں اللہ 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 نبی پاک سمجھ گئے اثر ہو گیا تے آقا نے ایک حدیث بیان کی تھی ایسی حدیث بیان کی تھی قیامت تک واسطے ماپیاں دے کلیجے کھار کے رکھ دیتے اور سنو حدیث بیٹھیاں والوں میرے پاک نبی دی حدیث سن لو رحمت کائنات نے فرمایا حبیب کبریا نے فرمایا من کانت لہو ہاں آپ نے فرمایا رحمت کائنات نے فرمایا من ابتلی فی ہذہ البنات من ابتلی فی ہذہ البنات توجہ یار توجہ اللہ اللہ خدا را جا کے بے او یار سر نہ سٹو کچھ نہیں ہوندا حکومت آن جان والی شے او ویر ادھر ویکھ یار کوئی نہیں کیوں اپنوں کدا گھاٹا ہے پاکستان زندہ باد کو کوئی آئے کوئی جائے خصماں نوں کھائے سانوں کی اساں ملک دے واسطے یا اللہ ساڈے ملک تے رحم فرما اللہ مہنگائی دور کر دے حضرات گرامی توجہ فرمانا ذرا سر سٹ کے نہیں بیٹھنا کھچکھا پا کے بیٹھنا میرے پاک نبی نے فرمایا صلی اللہ علیہ وسلم نے فرمایا من ابتلی فی ہذہ البنات بشیء فأحسن الیہن میرے پاک نبی علیہ السلام نے فرمایا جڑے مائی باپ بھی تیاں دے معاملے اندر کسی ازمائش وچ پائے گئے بیٹیاں دی وجہ تو ماپیاں تے کوئی ازمائش آئی کوئی پریشانی آئی کوئی ٹینشن آئی کوئی معاملہ آئی تو کوئی مسئلہ بڑھیا ہے پریشانی آئی میرے پاک نبی نے فرمایا پھر بھی تیاں تو نفرت نہیں کی تھی پھر بھی بیٹیاں تو نفرت نہیں کی تھی وہ چمکیلی ٹوپی والیا سونا نہیں کاری صاحب مینوں مجمع ادو دیتا ہے جدوں نا اللہ جاندا ہے آدھا حال ایویں ہویا پیا جویں میں کی کہاں تانوں کوئی ادھر ڈگن ڈیا ہے کوئی ادھر ڈگن ڈیا ہے تے میں تے حیران ہوندا تو سحری کیویں کھاؤ گے چلو میں نا سحری تو پہلے تقریر ختم کر دینی کرو کر ہی جا کے کھانا پھر حضرات گرامی توجہ فرمانا آپ نے فرمایا رحمت کائنات نے فرمایا جڑے ماں باپ بھی تیاں دے معاملے اندر کسی آزمائش پائے گئے امتحان پائے گئے آپ نے فرمایا رحمت کائنات نے فرمایا کن لہو سترل من النار اللہ اللہ میرے آقا فرما دے لے اللہ بیٹیاں نو قیامت والے ماں باپ دے واسطے جہنم تو پردہ بنا دے گا اے بیٹیاں ماپیاں دے واسطے جہنم تو پردہ بن جان گیاں اے بیٹیاں قیامت والے ماں باپ دے واسطے جہنم تو پردہ بن جان گیاں یار میں بڑا سوچدا رہ جانا میں پریشان ہو جانا اللہ اللہ میں سوچدا رہ جانا پریشان ہو جانا اس کمینے بدنصیب انسان تے او ظالمہ تینوں کی ملیا 7 دناں دی بیٹی دے پیٹ اندر 5 گولیاں مار کے او تینوں کی ملیا اس معصوم نوں تڑپا کے اللہ اللہ او دا جرم کی ہے کہ تیرے گھر اندر آئی او دا قصور کی ہے تیرے گھر اندر پیدا ہوئی اللہ اللہ 7 دناں دی بیٹی 7 دناں دی بیٹی ظالم نے 5 پھیر بیٹی نوں مارے ہائے اللہ میری توبہ تڑپ دی رہ گئی سسری رہ گئی مگر ظالم نوں ترس نہ آیا موسی نوں رحم نہ آیا اللہ اللہ اے تے بیچاری بول بھی نہیں سکتی ابو بھی نہیں کہہ سکتی کہ ابو ظالمہ کی کر رہے ہیں ابو ظالمہ کیوں میرے تے قیامت توڑی ہو ابو ظالمہ کی ملے آئی او تے بیچاری بول بھی نہیں سکتی زبان کال نال تے نہیں بول سکتی زبان حال نال تے کہندی ہوئے گی اللہ اللہ میرے بابا تو نے جو ظلم کیا میں رب کو جا کے بتاؤں گی میرے بابا تو نے جو ظلم کیا میں رب کو جا کے بتاؤں گی جو درد ہے تو نے مجھ کو دیا میں رب کو جا کے بتاؤں گی یہ کیسا ظلم کمایا ہے
تجھے ترس نہ مجھ پہ آیا ہے، تو نے کیسا ظلم کمایا ہے، تجھے ترس نہ مجھ پہ آیا ہے، تیرے گھر کا تھی میں ایک دیا، تیرے گھر کا تھی میں ایک دیا، میں رب کو جا کے بتاؤں گی، میرے بابا تو نے جو ظلم کیا میں رب کو جا کے بتاؤں گی۔ اللہ اللہ اللہ، تیرے واسطے رب کی رحمت تھی، تم نے سمجھ لیا کہ میں زحمت تھی، تیرے واسطے رب کی میں رحمت تھی، تو نے سمجھ لیا کہ میں زحمت تھی، کیوں زحمت مجھ کو سمجھ لیا، میں رب کو جا کے بتاؤں گی، میرے بابا تو نے جو ظلم کیا میں رب کو جا کے بتاؤں گی۔ اللہ واللہ اللہ، معصوم ستا دنوں دیے پیٹ اندر پنج پھیر مارے، تڑپ دی رہ گئی، سسک دی رہ گئی۔ اللہ واللہ اللہ، حضرات توجہ فرمانا، میرے پاک نبی دے سینے تے قرآن آیا، مال کی کبریا نے فرمایا وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ۔ اللہ واللہ اللہ، خالق کائنات نے فرمایا انہاں زندہ درگور کی دیا، انہاں قتل کی دیا گئیاں نو اللہ بلائے گا، اللہ بلا کے موقع دے گا، آؤ میری عدالت اندر آؤ، مقتول آؤ، بھی آؤ مظلوموں میری بارگاہ جاؤ، آؤ دسو تنوں کیوں ماریا گیا، توڑے تے کیوں ظلم دے پہاڑ توڑے گئے۔ اللہ واللہ اللہ، ویلا آنے ویلا آنے، تسی کہو گے جی ہوتے دور گزر گیا، مکے دے کافر تیاں در گور کر دے سن، آج دے مسلمان کدوں کر دے نے، کئی ایڈے کمینے وحشی نے مکے والے نو بھی پیچھے چھڑ جاندے نے، مکے والے نو بھی کیویں دس دیں کہ رہن دیں، الٹرا ساؤنڈ کرایا، رپورٹ آئی بچی ہون والی ہے، الٹرا ساؤنڈ کرایا رپورٹ کی آئی بچی ہون والی ہے، ماں دے پیٹ اندر بچی پروان چڑھ رہی ہے، نالے ڈاکٹر نو پیسے دین دے، لیڈی ڈاکٹر نو پیسے، نالے کہندے نے انو وارشن کر دے، ڈی این سی کر دے، انو تسوائی کر دے۔ ہائے اللہ میری توبہ، ایک کٹنا دنال کٹ کٹ کے بوٹیاں بنا بنا کے ماں دے پیٹ وچوں کڈیا جا رہا ہے۔ ہائے اللہ میری توبہ، یار ایڈی کمینگی تے مکے والے ابھی نہیں سکی تھی، یار ایڈا ظلم تے مکے والے ابھی نہیں کیتا، اور جڈا مسلمانہ تو کر رہے ہیں۔ اللہ اللہ اللہ، اے بچی ماں دے پیٹ اندر، ماں دے پیٹ اندر کٹنا دنال کٹ کر کے ٹکڑے کر کر کے باہر کڈیا گیا۔ وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ۔ آؤ لوگوں میرے پاک نبی دا فرمان، رحمت کائنات دا فرمان سن لو۔ آپ نے فرمایا مَنْ لَا جَارِيَتَيْنِ، کہہ دیو سبحان اللہ، کہہ دیو۔ میرے پیارے آقا نے فرمایا، تیرے میرے محبوب نے فرمایا مَنْ لَا جَارِيَتَيْنِ، جن نے کم از کم دو بچیاں پالیاں، دو تیاں پالیاں، او اولاداں والے ہو، بیٹیاں والے ہو، درد دل مسافر دی گل سننا ذرا۔ اللہ واللہ اللہ، میں تیرے تیرے سامنے قرآن و سنت دے موتی رکھ رہے ہیں۔ میرے پاک نبی نے فرمایا جن نے کم از کم دو تیاں پالیاں، جن نے کم از کم، اچھی بولو، جن نے کم از کم دو بیٹیاں پالیاں، حتیٰ کہ بچیاں وڈیاں ہو گئیاں، نیک ٹھکانے تے شادیاں کیتیاں۔ اللہ واللہ اللہ، دعاواں دے کے تربیتاں کر کے ودیاں کیتا، نیک ٹھکانے تلاش کر کے ودیاں کیتا۔ اللہ واللہ اللہ، میری سرکار نے فرمایا، بی بی زینب دے ابو جان نے فرمایا، ام کلثوم دے بابا جان نے فرمایا، رقیہ دے بابا جانی نے فرمایا، سیدہ فاطمہ الزہرا دے ابو جان نے فرمایا، میرے تیرے محبوب پاک نے فرمایا، آپ نے فرمایا یاتی یوم القیامتی آنا وہوا کہاتیل، او
بندہ بھی قیامت نو آئے گا میں بھی آواں گا سونےو کیویں آؤ گے آپ نے انگلاں لہرا کے فرمایا جویں انگلاں کٹھیاں کٹھیاں انگلا قریب قریب انگلا نیڑے نیڑے آپ نے فرمایا اللہ پاک اس بندے نو میرا قرب عطا فرمائے گا کیڑے بندے نے دسو ذرا بولو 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 جن نے کم از کم 2 بیٹیاں پالیاں اللہ اللہ جن نے کم از کم 2 بیٹیاں پالیاں اللہ قیامت نو میرے پاک نبی دے ان قریب کر دے گا جی انگلاں کٹھیاں میں اللہ اللہ 2 بیٹیاں پالیاں جن نے سونا پاک نبی فرما گیا تسی سبحان اللہ تا نے کہندے تسی بیٹے ہو یار بیٹی دی گل پیا کرنا حضرات گرامی توجہ فرمانا 2 بیٹیاں پالیاں جن نے سونا پاک نبی فرما گیا خوشی ساتھ نصیب نبی دا او تے علی رتبے پا گیا توجہ فرمانا 2 بیٹیاں جیڑا پالے گا 2 بیٹیاں جیڑا پالے گا نالے ادب اداب سکھا لے گا نالے ادب اداب سکھا لے گا پالے خوب سنبھالے گا او تے اپنی آخرت بنا گیا 2 بیٹیاں پالیاں جن نے میرا پاک نبی فرما گیا اللہ اللہ پالیاں بچیاں تے کیتی شادی پالیاں بچیاں تے کیتی شادی انہوں اگ تو ملی آزادی کیتی بدر منیر منادی کیتی بدر منیر منادی جو حق دی راہ سمجھا گیا 2 بیٹیاں پالیاں جن نے سونا پاک نبی فرما گیا اسلام تو قبل اندھیرا سی ہر پاسے ظلم دا ڈیرا سی ہر پاسے ظلم دا ڈیرا سی آیا رہبر تیرا میرا سی آیا آقا تیرا میرا سی جو حق دی راہ سمجھا گیا 2 بیٹیاں پالیاں جن نے میرا پاک نبی فرما گیا اللہ اللہ بیٹی روندی تے کرلاندی سی ہاتھ بن بن ہاڑے پاندی سی ہاتھ بن بن ہاڑے پاندی سی کیوں زندہ دفنائی جاندی سی سارا کفر ظلم کما گیا 2 بیٹیاں پالیاں جن نے میرا پاک نبی فرما گیا بیٹی کی چیز اللہ نے بنائی اور بیٹی خوشبو بھریا پھول لوگو یار ہونتے کہہ دیو بیٹی خوشبو بھریا پھول لوگو جو مل بازار مل لوگو موتی ہیرائی ان مل لوگو کاری مقدی گل مکا گیا 2 بیٹیاں پالیاں جن نے میرا پاک نبی فرما گیا اللہ اللہ حضرات مولانا عبد المالک مجاہد نے لکھے آئے ایک بندے نو اللہ نے بیٹی عطا فرمائی عرب دے اندر انہیں بیوی نو کوہیاں پائیاں برا پلا کیا تیرے چ بچی ہوئی ہے اللہ دا کرنا ایسا اللہ نے دوسری بیٹی عطا فرمائی انہوں اور غصہ آ گیا 2 ہو گئی تھیاں اللہ اللہ یہ رونا تونا مکیا نہیں اللہ باغ دا کرنا ہویا تیسری بھی بیٹی آ گئی انہیں دھمکیاں تے تڑیاں لائیاں میں تینوں چھڑ دینا ہے میں طلاقاں دے دینیاں میں تینوں دفع کر دینا ہے اللہ دا کرنا ایسا چوتھی بیٹی آ گئی ایڈا غصہ بڑھدا جا رہے 5ویں بیٹی آ گئی آخر 6ویں بیٹی انہیں ماریا کٹیا تشدد کیتا ستا پیا سیکھ دینا تے خواب آئی خواب جو فرشتے چکے انہوں جہنم میں جان لگے اور جنہوں جہنم دے دروازے تے گئے کی ویکھے چھوٹی جی بیٹی باواں کھلار کے کھڑی ہے نہیں نہیں میں اپنے بابا نو دوزخ نہیں جان دینا میں اپنے بابا نو نہیں جان دینا نہیں جان دینا میں اپنے بابا نو دوزخ نہیں جان دینا فرشتے کہندے یار کھڑے پہ گئی ہے
چلو اگلے دروازے چلنے ہیں، 7 دروازے نے، چلو اگلے دروازے گئے، دوسری بیٹی کھڑی ہے، نہیں میں جان دینا اپنے بابا نو جنم نہیں جان دینا، میرے ابو نو جنت لے جاؤ میں نہیں جان دینا۔ انہاں تیسرے دروازے دا رخ کیتا ہے، اوتھے تیسری بیٹی کھڑی ہے، وہ بھی کہہ رہی ہے نا نا میرے ابو نو دوزخ نہیں لے کے جانا، انہوں جنت لے کے جانے، انہیں بڑے وقتاں نال سانو پالیا، انہیں بڑی تنگیاں نال سانو پالیا، ساڈی خاطر مزدوریاں کردا رہا، ساڈی خاطر محنتاں کردا رہا ہے۔ چوتھے دروازے تے لے گئے، اوتھے چوتھی بیٹی کھڑی ہے، پنجویں دروازے تے پنجویں بیٹی، چھویں دروازے تے بولو بولو تے جنم دے دروازے کل کنے نے؟ کنے رہ دروازے کنے رہ گئے اور تے بیٹیاں تے 6 ہی نے۔ اور جدو 7ویں دروازے جان لگے انہوں جاگ آ گئی، دیکھیا میں تے دنیا تے ہی ہاں، پھر احساس ہویا اج بیٹیاں دی وجہ تو مولا نے بچا لیا، ورنہ میں گیا سا، ورنہ میں گیا سا۔ بیوی کو لے گیا، کرما لیے، یہ تیاں تے اللہ دا دین ہے، کہندی ہن ہوش آئی ہے، ہن پتہ چلے اللہ دا دین ہے۔ کمڑیا میرا کی واسطے دے چے، وہ مالک دی مرضی ہے، بیٹی دے بیٹا دے، کہنے لگا نہیں جو ہو گیا اللہ واسطے میں معاف کر دے، اللہ واسطے میں معاف کر دے، بلکہ ہن تو بھی دعا کر میں بھی دعا کرنا، اللہ 7ویں تھی بھی عطا کر دے، میں بھی دعا کرنا تو بھی دعا کر، اللہ 7ویں بیٹی عطا کر دے۔ اللہ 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 اوکاڑے شہر دا میرا ایک جوان کاری صاحب دا بھی ضلع اوکاڑے، اللہ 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 ایک نوجوان دنیا تو ٹر گیا ہے، فوت ہو گیا، جدو بیمار ہو گیا نا پائی پیسہ جو کھٹیا کمایا علاج مال جے تے لگ گیا، آخر ویلا آ گیا، غریبی آ گئی، سارا پائی پیسہ علاج تے لگ گیا ہے، غریبی آ گئی، غربت آ گئی، جس کے بارے میں یہ محمد بخش نے کیا ہے نا کہ روگاں وچوں او ویرو رو گیا واللہ تے جس دا نام غریبی کانڈ وخا کے لنگ جاندے نے جو رشتے دار قریبی، پیسہ ہوئے تے ہر کوئی رشتے دار بندا ہے، دولت ہوئے تے ہر کوئی نیڑے آندا ہے، غریبی آ جائے یار یاری توڑ جاندے، سجن سنگتاں توڑ جاندے، رشتے دار بھی اکھیاں پھیر جاندے، غریبی آ گئی ماڑے دیارے آ گئے، اللہ اللہ اس غربت کا احساس کر بچیاں بھی ہو گیا ہے۔ ایک دن بیوی کھانا پکا رہی ہے، چولہے تے کھانا پکا رہی ہے، چھوٹی جی معصوم جی بیٹی آئی، تو جو فرمانا جاگ کے سننا، چھوٹی جی بیٹی آئی ہے، یار بیٹی نو معمولی نہ سمجھیا کر، بیٹی نو عام نہ سمجھیا کر، اللہ جان دئی اللہ دی نعمت ہے، اللہ دی رحمت دا پیغام ہے۔ تے ماں روٹیاں پکائے پئی تے آ کے کول کھڑو کے کہی ماما جی آپ کیا کر رہی ہیں؟ ماما آپ سمجھ آ رہی ہے کیا کر؟ ماں کہتی بیٹی میں روٹی بنا رہی ہوں، میرے بچے نے روٹی نہیں کھانی۔ ہائے بچی دا جملہ سننا، درد دل والا جملہ۔ بچی کہنے لگی ماما روٹیاں بنا لو پانی سے کھا لیں گے، روٹیاں بنا لو روٹیاں پکا لو پانی سے کھا لیں گے، سالن کے پیسے بچا کر میرے پاپا کی دعائی لے آنا، سالن کے پیسے بچا کر میرے بابا کی، روٹیاں بنا لو پانی سے کھا لیں گے، سالن نہ بنانا خرچہ زیادہ ہوگا، سالن کے پیسے بچا کر میرے ابو کی دعائی لے آنا۔ بیٹی خوشبو بریا پھول لوگو جو مل بازار نہ مل لوگو، موتی ہیرائی انمول لوگو، کاری مکدی گل مکا گیا، دو بیٹیاں پالیاں جن نے سونا پاک نبی فرما گیا، اسی ساتھ نصیب نبی دا او تے آلہی رتبے پا گیا۔ اللہ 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 حضرات توجہ فرمانا حضرات، ابو داؤد اندر روایت موجود، میری سرکار نے فرمایا من
كانت له انثى فلم يئدها ولم يهلها ولم يرسل ولده عليها يعني الذكور ادخله الله الجنہ. جن نے کم از کم ایک بیٹی دی تربیت کی تھی ہے، ایک تھی پالی ہے، اللہ پاک اس بندے نو جنت دا داخلہ عطا فرمائے گا. اللہ اس بندے نو بولو، اللہ اس بندے نو جنت دا داخلہ عطا فرمائے گا. اللہ اللہ. کراچی دا ایک مہمان سی، فیکٹریاں کارخانے ملاں بڑا اللہ مال دیتا. ایک بیٹی یہ گردے فیل ہو گئے، ڈاکٹر جواب دے چھڑیا. انہیں جلدی نال کی کیتا، جڑی فیکٹریاں سن نا اپنے منڈے دے نام کرا دی بیٹی نو کہ جی بیٹی نو فیکٹری مل گئی تو جوائی تو میرے منڈے دے برابر ہو جائے گا. بیٹی نو ایک ڈاکٹر کولے گئے، وہ کہنے لگے جی تواڈے گردے ایت نہیں کم کرن گے، گردہ اگر تبدیل ہو جائے نا کہ زندہ صحت مند انسان تو گردہ مل جائے، میں چینج کر دیں گا، ہو سکتا ہے گڈی چل پے. منڈیاں نو پتا چلیا، بیٹیاں نو انہاں ہاتھ کھڑے کر دیتے، ابے بچنا کوئی نہیں، اپنا گردہ کڑوائیے، اپنی جان خطرے چ کوئی پائیے، فیکٹریاں تو نہ ہو گئی ہیں، ابے تے بچنا کوئی نہیں. بیٹی نو پتا چلیا، ڈاکٹر نے کیا ہے زندہ صحت میں انسان دا گردہ مل جائے، ٹرانسفر ہو جائے گا. آ گئی ابو دے نا پیر کٹن دے بہانے پیراں چ بہ گئی. سوچی جاوے ہن میں ابو نال کیویں گل کراں، سمجھ نہیں آ رہی. سوچدیاں رون لگ پئی، اکھاں چوں اتھرو نکلے، باپ دے پیراں تے گرے. ابا اٹھ کے بہ گیا، پتر رو رہی ہے؟ نہیں ابو جی. نہیں پتر رو رہی ہے؟ نہیں ابا جان نہیں میں نہیں رو رہی. پتر کی ہویا ہی؟ کوئی نہیں، بندے دنیا تے آندے بھی رہندے، جیڑا دنیا تے آیا ہے انہیں جانا ہی جانا ہے. کوئی اج ٹریا کوئی کل جاوے، اے دنیا آنی جانی ہے. اج ٹر دیاں ویکھے لوگاں نوں، کل واری ہوئے تیری آنی ہے. تے بین صدا نال رہنا ہی، ایتھوں ایک دن چلنا پینا ہی. نہیں ابا جی میں تو نہیں رو رہی. کہنا پتر کوئی نہیں، اللہ دا معاملہ ہے، دنیا جا رہی ہے، جو میں ٹر گیا کیڑی وڈی گل ہے. حضرات گرامی توجہ فرمانا. ابا جی مینوں کسے دسیا ہے، کسے ڈاکٹر نے کیا ہے زندہ صحت مند انسان دا گردہ مل جائے تو تہاڈی زندگی دے بچن دے چانس نے. ابو جی میری منت من لو، مینوں ڈاکٹر کو لے چلو، میرا گردہ کڑوا کے تسی پوا لو، مینوں اپنی زندگی نہیں چاہیے بابا، مینوں تیری زندگی چاہیے. حضرات تینوں بیٹی کہندے کتنی قربانیاں نے. اللہ اللہ اسے بات میں آخر تے گل مکانا چاہنا. اللہ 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 دی رحمت ہندیاں نے، تیاں تے پرانیاں ہندیاں نے. اللہ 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 دی رحمت ہندیاں نے، یارو تیاں تے پرانیاں ہندیاں نے. ماں باپ دی ہمت ہندیاں نے، تیاں تے پرانیاں ہندیاں نے. اللہ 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 ماں نال وفا کر دیا نے، بابا لئی دعاواں کر دیا نے. اللہ اللہ بیٹی کیا ہے گل مکن لگی ہے تو جو فرمانا ذرا. ماں نال وفا کر دیا نے، بابا لئی دعاواں کر دیا نے. ماں باپ دی ہمت ہندیاں نے، ماں باپ دی ہمت ہندیاں نے، تیاں تے پرانیاں ہندیاں نے. ماں باپ دی ہمت ہندیاں نے، تیاں تے پرانیاں ہندیاں نے. نا شکوا کر تقدیراں دا،
بڑا مان انان ویران دا اللہ لالا نا شکوا کر تقدیران دا بڑا مان انان ویران دا ویران دی غیرت ہندیاں نے پیران تے پرونیاں ہندیاں نے ماں باپ دی ہمت ہندیاں نے تیات پرونیاں ہندیاں نے للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور